اللہ کول شفا ہے مرضاں دی، کسے ہور دے کول شفا نہیں۔ انسان دی زندگی دے کئی ایک مراحل نے، اور ان مراحل دے وچوں سب تو سخت اور سب تو تکلیف دے مرحلہ انسان دی زندگی دا آخری مرحلہ ہے جنوں بڑھاپا کہا جاتا ہے۔ بڑھاپا انسان دی زندگی دا وہ آخری اسٹیشن ہے جدو بندہ دنیا تو کوچ کرن واسطے موت دی ریل گاڑی دے انتظار اندر اسٹیشن تے پہنچ جاتا ہے۔ ہاتھ کام رہنے، زبان لرزہ برندان، چہرے تے سلوٹاں پہ گئیاں، ہڈیاں کمزور ہو گئیاں، نظر کم ہو گئی، بصارت بھی جواب دے گئی، بصیرت بھی جواب دے گئی، اور گل کرتا ہے گل کیتی نہیں جاندی، سمجھانا چاہتا ہے سمجھائی نہیں جاندی، سمجھنا چاہتا ہے سمجھی نہیں جاندی۔ یہ زندگی دا وہ حصہ ہے جنوں بڑھاپا کیا جاتا ہے۔ جویں ہر چڑھے سورج نے غروب ہونا ہے، جویں ہر آئے ہوئے دن نے مک جانا ہے، جویں ہر سویرا اندھیرے کے اندر بدلنے والا ہے، جویں ہر عروج نو زوال آن والا ہے، ایویں ہر بندے تے بڑھاپا بھی آن والا ہے۔ اور جدو بڑھاپا آ گیا پھر زندگی دیاں تمام لذتاں ختم، جوانی ختم، موج مستی ختم۔ کہنے نے ایک سکھ سی تو دا نام سی کھڑک سنگھ، بڑا بہادر، بڑا دلیر، بڑا جنگجو، بڑا لڑاکا، بڑا جوان، بڑھا ہو گیا۔ بڑھا ہو گیا ترنت تو وادار منجی تے لیٹے ہے، گھر دی چارپائی تے لیٹے ہے، ہوا چلی، دروازے دیاں کمرے دیاں کھڑکیاں ہلیاں، ڈر گیا بھلے کوئی چور آ گیا ہے۔ میں کہا چور کوئی نہیں ہے تے ہوا نال کھڑکیاں ہلیاں۔ پھر انہیں شیر بنایا، انہیں آکھیا کبھی کھڑک سنگھ کے کھڑکنے سے کھڑکتی تھی کھڑکیاں، اب کھڑکیوں کے کھڑکنے سے کھڑکتا ہے کھڑک سنگھ۔ ایک ویڑا سی ہر شے ساڈے تو ڈردی سی، یا جو ویڑا آ گیا اسی ہر شے تو پہ ڈرنے آتا کہ کھڑکیاں تو پہ ڈرنے۔ بڑھاپا جو آ گیا، دعا کریا کرو اللہ تعالیٰ بڑھاپے دی اس عمر دے اندر اللہ اپنی ذات دا قرب نصیب فرما دے۔ یہ جڑے بڑھے بندے نے نا، گھر دے وچ بڑھی ماں ہے، گھر وچ بڑھا باپ ہے، دی عزت کریا کرو۔ او گھر تے گھر رہ گیا، محلے دے وچ کوئی بڑھا باپا ہوئے دی عزت کریا کرو۔ ابن حبان دی صحیح روایت ہے، نبی پاک علیہ السلام فرماتے نے البرکۃ مع اکابرکم، تمہارے بڑوں سے تمہارے گھروں کی برکتیں ہوتی ہیں۔ اے جڑے گھر کے بڑھے بندے نے نا، جنہوں اسی کہنے ہیں کسی کام دے بابا منجی توڑ، منجی دے پہ ہے، کچھ نہیں کرتا، ویلا
تینوں کی پتہ ہے اس بڈھے بابے دا گھر وچ رہنا ہی برکت ہے، شاید تیرے گھر دی خوشحالی اس بابے نال ہے۔ آ ویکھو نا جڑا ٹائم پیس ہے تے تین سوئیاں ہیں، ایک سیکنڈاں والی، ایک منٹاں والی، ایک گھنٹیاں والی۔ منٹاں والی دا ذکر بھی ہوندا رہندا ہے، گھنٹیاں والی دا بھی ذکر ہوندا رہندا ہے، اینے وج کے اینے منٹ ہو گئے۔ تے جڑی سیکنڈاں والی سب تو زیادہ محنت کردی او دا کوئی نام ہی نہیں لیندا، حالانکہ پوری ٹائم پیس پوری گھڑی دی برکت اس ایک سوئی دی حرکت نال ہے، جے او حرکت نہ کرے تے باقیاں چلنا نہیں۔ ایویں تیرے گھر دے سین وچ بیٹھا آیا بڈھا بابا، ٹوٹی چارپائی تے کھانسن والا بابا جڑا کوڑوں لگ جانا ہے، سلام نہیں کردا، وہ سلام کبھی جواب نہیں دیندا، اے ویکھن اندر کمڑیا بڈھا ہے۔ یاد رکھ تیرے پورے گھر دی برکت اس بابے دی حرکت نال جڑی ہوئی۔ اللہ سانو بڈھیاں دی عزت کرن دی توفیق دے، اللہ سانو بڈھیاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اسلام دین رحمت ہے، اسلام دین فطرت ہے، اسلام دنیا واسطے مہربان بن کے آیا ہے۔ جتھے اسلام نے باقی لوگاں دا ذکر کیتا ہے تے انہاں دے احکام بیان کیتے نے، اللہ نے سپیشلی اسلام اندر بوڑھیاں دی عزت دا بھی ذکر کیتا ہے۔ خاص اہمیت حاصل ہے اسلام اندر بوڑھیاں دی عزت۔ وہ الگ بات ہے، اسی سنائیے نا تسی سنو نا، وہ ایک الگ بات، لیکن ہے صحیح عزت احترام۔ تو آج میں تہاڈے سامنے انہاں بوڑھیاں دا ذکر کرنا ہے کہ اللہ نو بڑھاپے دی عمر اندر جڑے لوگ نے اللہ نو کڈے پیارے لگدے ہیں، اور اللہ نے اسلام اندر انہاں دی کی اہمیت رکھی ہے۔ اے ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا کاف یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، جگہ جتھے ملے اتھے بیٹھ جانا چاہیے، گردنا پھلا کے اگے آنا جمعے دے خطبے دے اندر درست نہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات محترم غور کر دے جانا درا سورہ مریم دی ابتدا ہو رہی ہے۔ اللہ فرماتے ہیں ذکر رحمت ربک عبدہ زکریا، اے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذرا اپنے امتیاں دے سامنے ساڑھے بندے زکریہ دا تذکرہ کرو نا، جڑیاں سی رحمتاں فرمائیاں، جڑیاں برکتاں دا سی نزول کیتا اپنے زکریہ پیغمبر دے، ذرا اودا بھی بیان کرو نا کہ
کیڑیاں برکتاں تے کیڑیاں رحمتاں اللہ رب العزت فرماتے نے ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفیا حضرت زکریا علیہ السلام ایک دن تنہائی اندر بہ گئے کلے بہ گئے تے کلے بہ کے نہ مکر دے اندر ہوڑی ہوڑی آہستہ آہستہ رویتا رویتا اللہ نو بلاؤں لگ پے اللہ نال گلاں کر لگ پے قرآن کے اندر نداء خفیہ ہوڑی ہوڑی بلا دے نے ہوڑی ہوڑی مانگتے نے ہوڑی ہوڑی دعا کرتے نے اونچی نہیں بول دے مفسرین فرماتے نے حضرت زکریا پیغمبر نے ہوڑی ہوڑی دعا بلا کیوں کیتی گے اصل اندر بجائے میں حضرت زکریا بڑھے بارے رب کو پتر پہ مانگ دے سن تے دل وچ سوچیا اونچی بولے تے سن والے نہ کہہ دین بڑھے بارے باپے نو پتر دا کتوں خیال آ گیا ہے تا فرمایا نداء خفیہ ہوڑی ہوڑی بولے آہستہ آہستہ بولے تھوڑے تھوڑے اپنے لب کھولے زکریا پیغمبر نے آسمان تباد آئی میرے زکریا پیغمبر بول پمیں ہوڑی بول پکار پمیں ہوڑی پکار اے زکریا پیغمبر پمیں اس تو بھی ہوڑی بلا لے ہوڑی بول لے ہوڑی بول لے حتیٰ کہ زکریا تو اپنے دل وچ سوچن لگ پے تیریاں سوچاں نو بھی سننا میں رب کائنات دا کم ہے اللہ اللہ تو بول ہوڑی بول بولنا اور دل دے وچ بولنا تیرا کام ہے عرش بری تے بیٹھ کے سننا کیدا کام ہے اللہ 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 وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو تم اپنے نصیب آزما کر تو دیکھو وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو تم اپنے نصیب آزما کر تو دیکھو اللہ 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 گناہ سیاہی گناہوں کی دھل جائے دل سے فیصلہ بانیوں سیاہی گناہوں کی دھل جائے دل سے سیاہی گناہوں کی دھل جائے دل سے تم آنکھوں سے آنسو بہا کر تو دیکھو تم آنکھوں سے آنسو بہا کر تو دیکھو اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میری گرد زادے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا قال رب إني وأنا العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا
پہنے کہندے کی پہنے ادھر دیکھو حضرت زکریا پیغمبر ہوڑی ہوڑی پکارنے تے کی کہندے پہنے اور باپ نے کالا رب انی وہانا لازم منی کدی کدی اپنا حال دل رب نو بیان کرنا بڑا چنگا لگتا ہے سجنا کی اپنا حال دل بیان کرنا ہے کدی رب کے کر کے دیکھیا کر حضرت زکریا پیغمبر اپنا حال دل اپنے اللہ نو سنا دینے تے کیویں اللہ رب انی حضرت زکریا پیغمبر اپنے گوڑیاں تے ہاتھ رکھ کے فرماتے نے اللہ ہون تے دے دے ہون تے میں بڑھا ہو گیا وا ہون تے دے دے ہون تے میں بڑھا ہو گیا وا اللہ ہون تے خیر پا دے ہون تے ہتھاں دا کشکول بناواں تے کشکول بھی کمبڑ لگ جاندا ہے اللہ ہن دعا تے ہاتھ چکا تے ہاتھ بھی دردا پرندہ ہو جاندے نے ہن تے مینوں بیٹا عطا کر دینا اپنی ہڈیاں تے ہاتھ رکھ کے آکھیا اللہ میری ہڈیاں کمزور ہو گئیاں نے تے اگے کی کہندے نے واشتعل الراس شیبا سبحان اللہ واشتع تو خاص قرآن دا ترجمہ ہوندا ہے لطف آئے واشتعل الراس شیبا سر تے داڑھی دے وال اپنے ہاتھ وچ پھڑ کے کہندے نے اللہ ہن تے وال بھی سفید ہو گئے نے ہن تے میرے بال بھی سفید ہو گئے نے خالق کائنات نو حضرت زکریا پیغمبر دا منگنا تے سوال کرنا بیٹا چنگا لگا کدوں دے منگدے پے نے بڑی عمر ہو گئی ہے منگدیاں بڈھے ہو گئے نے منگدیاں لیکن اج دا انداز اتنا پیارا لگا اپنی ہڈیاں تے ہاتھ رکھ کے کہنا اللہ میں بڈھا ہو گیا وا اپنے سر دے والاں نو ہاتھ وچ پھڑ کے کہنا اللہ میرے بال سفید ہو گئے نے اللہ نو اپنے بڑھاپے دا ذکر کر کے سنانا حضرت زکریا پیغمبر دا رب نو اتنا پسند آیا فرمایا میرے زکریا پیغمبر میں چٹے پاڑا والیاں نو موڑیا نہیں کرتا اج تو بڈھا ہو کے جدا من پھیلائی لیا ہے تے ساڈیاں رحمتاں وی جوش اندر آ گئیاں نے چار تینوں پتر بھی دتا پتر دا نام بھی میں رب نے آپ رکھیا اے نام بھی اج نازل پیا کرنا جتوں پہلے دنیا تے کس تیرے بچے دا نام یحییٰ بھی میں رب نے آپ رکھیا ہے تیرے بیٹے دے سر تے نبوت دا تاج بھی سجا چھڑیا ہے زہد و تقوی سے نہیں ہوتی دعائیں مستجاب وقت ہے کچھ خاص ہیں ادائیں خاص ادا پسند آئی چٹی داڑھی ہاتھ وچ پھڑ کے حضرت زکریا پیغمبر نے کوک ماری تے رب دی رحمت نو جوش آ گیا رب بڑیاں دا اتنا ادب کردا ہے اللہ اکبر اللہ ایک اور گل بھی سمجھ آئی بڈھے بارے تک حضرت زکریا پیغمبر اللہ کو منگتے رہے کسی نے نہ جا کے دسیا بھی حضرت زکریا پیغمبر فلاں قبر اوتھے جاؤ اوتھے جا کے ککڑ دینا تے پتر لب جانا کام تے سوکھا جہا سی ویسے ہے کہ نہیں انج لگدا سیل ککڑ لے کے قبر تے کھلو کہنا لینا ککڑ دے دے پتر تے پتر لب پتہ لگا ہے سارے ککڑ والے نے پتر والے نہیں اور ککڑ دے کے پتر دینا کادا کام ہے ایک ککڑ دے کے پتر دینا والے کوئی نہیں اے سارے ککڑ والے نے پتر والا کلا اللہ اللہ میں قربان جاواں میرے اللہ جیا نہیں اور میرے اللہ جیا نہیں اور میرے اللہ جیا نہیں ہو جے تو بڑھتا مگتا اس دا آوے نہ تینوں تھوڑ میرے اللہ جیا نہیں ہو پردے کتیوں دا کھاویں بندیاں گیت کسے دے تو گاویں بندیاں گیت کسے
بندیا سب دا داتا عرشایوں تے سب دا داتا عرشایوں تے تو لبدا پھرے لاہور میرے اللہ جیاں نہیں ہو اکبر اللہ میں قربان جاوا یہ حضرت زکریا پیغمبر نو بڑھے بارے منگن دا انداز رب نو پسند آیا ایک اور بڑا وکھاوا تانوں اور دیکھو تے صحیح رب بابیاں دا ادب کتنا کردا ہے دیکھو تے صحیح اللہ نے ہاں بزرگاں دا احترام کتنا زیادہ ہے اللہ اکبر اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا سیدنا حضرت موسیٰ علیہ السلام مصر وچوں چلے نے تے مدین شہر اندر آ گئے کوے تے رب دے پیغمبر ایک درخت نال ٹیک لگا کے بیٹھے نے سامنے جناب لوگ اپنی بکریاں نو مدین دے کوے تو پانی پہ پلاندے نے تے حضرت موسیٰ علیہ السلام یہ سارا منظر بہ کے ویکھدے نے پیتے کی منظر ہے اللہ دا قرآن نقشہ بیان کرتا ہے اوتے جناب لوگ بکریاں نو پانی پلاندے نے تے دو جوان لڑکیاں بھی اپنی بکریاں تارے بڑھ لے کر کے بکریاں او کر کے کھڑیاں نے حضرت زکریا حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا نا امام ابن کثیر فرماتے نے او بکریاں ایڈیاں پیاسیاں نے گلی زمین تے پانی جتھے ڈلیا ہے نا اوتھے اپنی زباناں لا کے چل رہیاں نے اتنیاں تریائیاں ہوئیاں بکریاں نے حضرت موسیٰ پیغمبر کو چلے گئے جا کے فرماتے نے ما خطبکما فعلا تعالی نسقی حتی یسجر الریاء وابونا شیخ کبیر موسیٰ کیا تسیاں کلیاں کیوں مال چراون آئیاں پردے بچوں رو کر بولیاں نیک باپ دیاں جائیاں باپ ساڈا سن دل والیاں سن ساڈا دکھ کیجے باپ ساڈا بڑھڑا ہویا باتے جسے وچ کمزوری اسی دوویں پیڑا بکریاں چاریے باتے ویر نہ ساڈا کوئی گل سن پردیسی جوانا سانو مجبوریاں کرو باہر لے کر کے آئیاں نے ابا ساڈا کمزور ہے ابا ساڈا بوڑھا ہو چکیا ہے تے ویر رب نے سانو دتا ہی کوئی نہیں اللہ جو میں دعا پیا کرنا وا جنہ پیڑا کول ویر نہیں اللہ نہ پیڑا نو ویر عطا فرما دے اللہ جڑیاں تیریاں بندیاں مسجد ہے شاندار چوڑیاں ویریاں لے کے آئیاں نے اللہ انہاں دیاں چوڑیاں چلال پا دے ویر ساڈا کوئی نہیں تے باپ ساڈا بڑھڑا ہے اسی مجبوری تو بکریاں چران واسطے آئیاں وا مفسرین فرماتے نے ان آیتاں دے وچ ایک مسئلہ ثابت ہوندا پیا ہے جس باپ دے کول پتر کوئی نہیں تے تھیاں ہی تھیاں نے تے باپ بیچارہ بڑھڑا ہو چکیا کام نہیں کر سکتا انہاں تھیاں نوں چاہیے وہ اپنے گھروں باہر نکلن مکمل حجاب کر کے نکلن مکمل پردے چ نکلن رب تو ڈر کے نکلن باہر جا کے نوکری کرن ایسی جگہ تے جتھے مرداں دے نال اختلاط نہ ہوے کلیاں عورتاں ہون اوتھے جا کے مزدوری کر کے بڈھے باپ دی تلی تے لیا کے پیسے رکھ دین نہ تے کائنات دا رب راضی ہو جائے گا اللہ اکبر اللہ بڑھیاں دا کتنا احترام اسلام اندر نہیں سمجھ آئی تھوڑا جا اور کے چلنے آؤ حضرت یوسف علیہ السلام مصر دے بادشاہ بن گیا نے مصر دے بادشاہ بن تو بعد برادران یوسف آئے خلا لہن دی گرد نال پہلے ایک وری آئے پھر دوسری وری آئے نا حضرت یوسف علیہ السلام نے ایک پلان دیتا سوال مالک یعنی پانی پین والا جناب ٹوپا یا دانے پیمانہ تولن والا ٹوپا جنہوں قرآن نے سوال مالک
مالک دا نام دیتا ہے جناب بنیامین دے بوڑے دے وچ چھپا دیتا ہے نا جدو قافلہ روانہ آیا تے پیچھے آواز ماری ہوئے ادھر آؤ نا تسی چور ہو تسی سوال مالک چوری کر لیا ہے وہ کہتے نے نہیں نہیں اسی چوریاں کرن والے نہیں آؤ اسی تے نبیاں دی اولاد آ ساڈے باپ دا نام یعقوب ہے ساڈے دادے دا نام جناب اسحاق ہے پردادے دا نام ابراہیم ہے اسی تے نبیاں دی اولاد آ اسی کتوں چوریاں کرن والے آ اسی کوئی نہیں چوریاں کیتیاں جناب یوسف فرماتے نے گل سنو نا اگر تواڈے مال وچوں سوال مالک برآمد ہو گیا پھر کی کرو گے آخر جی ساڈا قانون ہے وے جڑا چور ہوندا ہے مالک دے کول رہندا ہے اگر ساڈے کسے دے کورے وچوں سوال مالک نکل آیا تے نو کول رکھ لیا جے تمام دی تلاشی شروع ہو گئی پھر جناب بنیامین دے کورے وچوں سوال مالک نکل آیا فرمایا آؤ نا ایو تے میں اپنے کول ہی رکھنا ہے یہ چونکہ چور بن گیا ہے لہذا میرے کول رہے گا تے برادران نے یوسف نے کو عزیز مصر رو کی آکھیا ہے کی کہتے نے قالو یا ایوہ العزیز ان لہو ابن شیخا کبیرا ابن شیخا کبیرا عزیز مصر انہوں نہ رکھی کولے دا باپ بیچارہ بڑھا ہے پتہ لگا ہے حضرت یعقوب دے بارے دس چک سن کے پہلے نبی ہے لیکن بادشاہ دے کو ہم دردی رہن واسطے ایک اور سٹیج دسیے کہ دا باپ بڑھا بڑھا ہے لہذا انہوں اپنے کول نہ رکھو مفسرین فرماتے نے قرآن دی اس آیت تو ثابت ہویا قرآن کی سائز سے یہ مسئلہ نکلا کہ وقت کے حاکم کو چاہیے کہ وہ اپنے ملک میں رہنے والے بھوڑوں کی عزت کرے اپنے ملک میں بسنے والے بھوڑوں کے لیے خاص اہتمام کرے اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ نبی پاک علیہ السلام جڑے سننا وہ بڑیاں دا خاص احترام کریا کرتے سن حدیث پاک اندر آتا ہے ایک دن نبی پاک بیٹھے ہوئے نے ایک بڑا بابا نبی پاک دی مجلس اندر آیا تے انہوں رستہ دینا دا لوکاں نے دیر کر دیتی میرے پیغمبر نو غصہ آ گیا میرے آقا فرماتے نے لیس منا من لم یرحم صغیرنا فلم یوقر کبیرنا میرے یارو جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا تے بڑیاں دا ادب نہیں کردا میری امت وچ کوئی نہیں میرے نبی دسنا کی جاندے سن کوئی بوڑھا جائے تو راہ دے دیا کرو کوئی بوڑھا جائے اودے دی چار پائی خالی کر دیا کرو کوئی بوڑھا جائے انہوں کرسی دے دیا کرو کوئی بوڑھا جائے تے پسند نو سیٹ دے دیا کرو من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا جڑا بڑیاں دا ادب نہیں کردا بزرگاں دے احترام نہیں کردا تا میرے نبی دی امت نال تعلق کوئی نہیں اللہ ایک اور حدیث نبی پاک علیہ السلام دی سبحان فرمائیے میرے آقا فرماتے نے ان اللہ بے شک اللہ تعالی یحب ابنا سبع سنین جدوں کو بندہ 70 سال دا ہو جاتا ہے نمازی بابا تہجد گزار بابا مواحد بابا جدوں 70 سال کی عمر کو پہنچدا ہے اللہ دے نال محبت کرن لگ جاندے نے اللہ دے نال پیار کرن لگ جاندے نے تے جدوں کو بابا 80 سالاں دا ہو جاندا ہے اللہ دا احترام کرن لگ جاندے نے اللہ دے تو حیا کرن لگ جاندے نے اللہ دے تو حیا کرن لگ جاندے نے کملیا انہاں بابیاں دا رب حیا کردا ہے پتہ نہیں معاشرہ کدھر جا رہا ہے آج گلی وچ ایک بابا ہوئے پورے محلے دے بالاں لئی شغل بن جاندا ہے آج کوئی ایک بڈھا بابا کتے پیٹ وچ رہندا ہوئے لوگ انہوں مذاق کردے نے انہوں چھیڑدے نے اور جناب انہوں تنگ کردے نے اور یارو میرے نبی دی امت دا طریقہ نہیں میرے نبی نے تے بھوڑیاں دا ادب سکھایا ہے وہ کتے تے پتے رہ گئے میرے پیغمبر نے تے پورے جانوراں دا ادب سکھایا ہے مسند احمد وچ روایت آندی کہ میرے پیغمبر سفر تے جا رہے نے ایک بڈھا جا اونٹ میں
میرے پیغمبر دے کول آ کے رون لگ پیا راوی کہندا ہے اودیاں اکھاں دے آنسو میں ویکھے نے اودیاں اکھاں چوں آنسو پہ نکل دے نے بوڑھا اونٹ نبی پاک دے سامنے روندا پیا ہے میرے آقا فرماتے نے تے مالکاں نوں بلاؤ مالکاں نوں بلایا گیا میرے پیغمبر فرماتے نے کی فیصلہ کیتا جے دے بارے سونیا اے جوانی ویلے ساڈے کول آیا تے بڑے کم کردا رہیا ساڈے اے کم کردا کردا بڈھا ہو گیا ہے تے ہجے کل ہی اسی فیصلہ کیتا ہے بڈھا ہو گیا ہن اونوں ذبح کر دینے ہاں ہن ایڈا گوشت کھا لینے ہاں تے میرے آقا فرماندے نے اونٹ میرے سامنے روندا پیا ہے سونیا میں ساری زندگی انہاں دے کم کردا رہیا ہاں اج بڈھا ہو گیا ہاں تے مینوں ذبح کرنا چاہتے ہیں میرے آقا نے فرمایا اوے گل سنو مالکو اینوں ذبح نہیں کرنا ہے اپنی موت مرے گا اینوں ذبح نہیں کرنا وداد کرنا ہے میرے نبی نے تے بڈھے جانوراں دا بھی ادب سکھایا ہے تو مدے دے بڈھے بابے نوں چھیڑنا ظالما تو مدے دے بڈھے بابے نوں مذاق کرنا ہے تو محلے دے بڈھے بابے نوں چھیڑ کے دفع ہو جانا ہے پٹے مار کے لگ جانا ہے بدبختا میرے نبی دی امت نال تیرا قادا تعلق ہے تو بڑیاں دادم تے احترام نہیں کردا نبی پاک علیہ السلام نے فرمایا توجہ کرنا اللہ تے سی وقار غور کر دے جانا درا کتنا ادب اسلام اندر بڑیاں دا کتنا ادب اسلام اندر بڑیاں دا اللہ جاندا ہے نیٹ کھول کے دیکھو نا اوتھے باقاعدہ فنی بابیاں دے نام تے کلپ پہنے جتھے بابیاں دی بےزتی کیتی گئی ہے جتھے بابیاں نوں تکلیفاں دتیاں گئیاں نے جتھے بابیاں نوں نقصان پہنچایا گیا ہے وہ کلپ بنا کے نیٹ تے دتے گئے نے اور اس معاشرے دا کی بنے گا جس معاشرے کے اندر بوڑھیاں دے نال سلوک کیتا جائے اور دعا کرو اللہ اس امت دے جواناں نوں ہدایت عطا فرمائے ادب کریا کر بوڑھیاں دا احترام کریا کر ہائے اللہ اللہ توجہ کرنا حضرات سی وقار غور کا مسند احمد دی روایت ہے سننا ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا ہن کوئی بابے ناراض بھی نہ ہویا دے کوئی گلاں تانوں بھی سمجھان لئی کرنیاں نے فرمایا نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت بالشیب فقال هو نور المؤمن فرمایا باپیاں تے جدو جسم تے جناب جدو سر تے داڑھی تے وال سفید ہو جاندے نے نا تے میرے پیغمبر نے سفید بالاں نوں پٹن تو منع فرمایا ہے فرمایا سفید وال محبوبہ کیوں فرمایا ہی نور المؤمن ہوا نور المؤمن سفید وال مومن دا نور ہوندا ہے جیسے لب کے شیشے دے کے گھنٹہ لا کے کھپ کھپ کے جویں پولیس چور نہیں لب دی کہ پولیس چور لب دی نہیں کہ لب دی چلو لب دی جویں پولیس چور نہیں لب دی ایویں سے شیشہ لا کے چٹا وال لبنے ایتھے پھر پھڑنے جناب ٹیوزر انج پٹنے او بھی اگوں کہندا تیری ساڈی شرط لگی ہے تو ایک پٹے گا سی دو نوں آواں اے پٹی جاندا اوے دو پٹدا چار آندے چار پٹدا 8 آندے 8 پٹدا 16 آندے اے کہندا اچھا پھر میرے نال مقابلہ لا دے جے نپڑ لینا تواڈے اے پھر جاندا بازاروں کالا کولا لے گیا کالا کولا جان کالا کولا لیا کے تے پھر گندا پرانے زمانے دا گندا کپ پھڑدا ہے یا پرانے زمانے دی پرانی جی پیالی چکدا ہے اور لے کے پھر جڈی پرانی پیالی ہوندی نا اودے تو ڈبل پرانا برش لے کے آنا 6 مہینے سوتھنا جنالے پائے ہوندے برش نال پھر جناب وہ لے کے کالا کولا پا کے تے انج جناب وچ نوں جناب رگڑدا ہے تے پھر مکنجر بنا کے پھر شیشہ سامنے رکھ کے تے پھر جناب انج کر کے لاندا ہے نالے پڑھدا ہے ابھی تو میں جوان ہوں ابھی اے نہیں کردا مری جاندا منہ جناب کالا کیتی جاندا سر کالا کیتی جاندا نہ کملیا نہ اگر سفید بال آ جا نہ تن پٹنا بھی نہیں انہاں نوں رنگنا آ جا رنگنا یا مہندی لا دیا کر اسلام نے سب سے پہلے مہندی حضرت ابراہیم علیہ السلام نے لگائی تھی آپ بھی لگایا کرو مہندی جناب ابراہیم کی سنت ہے
تے کالا کرنا جائز نہیں. اللہ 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 کبڑیا جڑے وال چٹے آ جان وہ تے تیرا نور ہے انہاں نوں پٹیا نہ کر. یہ جڑے کالے والا تو چٹے آ گئے نے تینوں موت دا پیغام دینا گئے نے. اوے کالے وال جب کے ہوئے اوے بھابیو اوے کالے وال جب کے ہوئے آتی موت سنے ہاں آیا کر کچھ فکر قبر دا پیارے تے کیوں دل کھیٹی لایا. بابا جی وال سفید ہو گئے ہن برش چھڈو نمازاں پڑھیا کرو. بابا جی ہن جوانی ویلا دوبارہ نہیں آ سکتا. بابا جی پویں تو جنی مرضی داڑھی رنگ لے جنا مرضی سر رنگ لے رہنا تو بڈھا ہی ہے تو جوان نہیں بن سکتا. کیونکہ جوان جوان ہوندا ہے بڈھا بڈھا ہوندا ہے. کئی بابیاں نوں ویکھیا وہ لا لا کے قلب تے جناب جوان بن جاندے نے ویکھن نوں جوان لگدے نے تے جدوں بیٹھا اٹھ لگدا نے کہدا آئے نال ہی پتہ لا جاندا بھی بابا ہے. بڑا بڑا جوان بابا مقابلہ ہو سکتا ہے. اب بابا جی بابے بابے ہوندے نے بڑھاپا بڑھاپا ہوندا ہے جوانی جوانی ہوندی ہے. اور ماڑے جے وال کالے ہو کے تو جوان ہو جائے انج نہیں ہو سکتا. جڑا وقت گزر گیا لیت الشباب یعود اب دوبارہ جوانی لوٹ کر نہیں آنے والی. اس واسطے بابا جی چھڈو رنگ روپ کرنا سجدے ٹکو رب کے موت دے میسج آنے شروع ہو گئے نے. اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ تھوڑا جا ہو رکھے چلی گئے. سنن ابی داؤدی تو انہوں حدیث سناوا کتنی پیاری حدیث ہے. اللہ جانتا جب میں حدیث پڑھی نا تے میں رکھ کے کتاب کنی دیر بیٹھ کے سوچتا رہا یار ایڈی بڑی حدیث ایڈی عظمت. سنن ابی داؤدی روایت نبی پاک علیہ السلام فرماتے نے ان من اجلال اللہ اکرام ذی شیبۃ المسلم رواہ ابو داؤد. فرمایا کسے بڑے بندے مومن دا ادب کرنا انجی گے جی میں رب دا ادب کرنا ہے. بڑی بڑی گل ہے یار. اب بزرگوں دیکھو رب نے تواڈے احترام نو کتھے جا ملایا. بابیو اب دیکھو تو صحیح تواڈی عزت رب نے کتھے جا ملائی ہے. تے تو وال پٹن لگا ہے کملیا تو کالے کر لگا ہے. چھڈ تیاری کر تیرا ادب دیکھ کتنا رب نے بنایا تیری عزت کی نہیں بنا چھڑی. اللہ اکبر. اللہ فرمائے پورے بندے دی عزت اللہ دی عزت وچوں ہے. سبحان اللہ. اللہ اکبر. اللہ میں قربان جاواں. ایک امام گزرے نے حضرت امام خطیب بغدادی رحمت اللہ علیہ نقل فرماتے نے کہ اللہ دے ولی امام گزرے نے انہاں دا نام حضرت امام یحییٰ بن اقسم رحمت اللہ علیہ. فوت ہو گیا دنیا بوڑھے سن نبی پاک دی حدیث پڑھدیاں بوڑھے ہو گئے. حدیثاں سناندے بوڑھے ہو گئے. دنیا تو چلے گئے فوت ہو گئے. جدوں فوت ہو گئے نا تے خواب اندر انہاں نے جناب خواب اندر ملے. انہاں دے دور تے ایک اور محدث گزرے نے حضرت امام محمد بن سحر رحمت اللہ علیہ. انہاں نو خواب اندر ملاقات ہوئی تے فرماتے نے میں پوچھیا کیفا بکا فعل جاب تواڈے نال اللہ تعالی نے کیویں دا سلوک کیتا کیویں دا رب نے تواڈے برتاؤ کیتا. امام یحییٰ بن اقسم جی فرماتے نے مینوں فرشتے اے خواب دی گل کر رہے ہیں. خواب صرف نبی دا وحی ہوندا ہے. خواب صرف نبی دا دلیل ہوندا ہے. خواب صرف نبی دا حجت ہوندا ہے. باقی خواب فضائل نے میں فضائل دے زمرے ذکر کر رہا ہوں. اللہ اکبر. اللہ خواب اندر حضرت امام محمد بن سعد فرماتے نے میں پوچھیا اللہ نے تواڈے نال کیویں دا سلوک کیتا. کہندے نے مینوں اللہ دی عدالت اندر فرشتے پکڑ کے لے گئے تے جدوں میں رب دے سامنے گیا نا اللہ نے غصے دا اظہار فرمایا.
اللہ رب العزت نے ناراضگی دا اظہار فرمایا تے میں ڈردیاں ڈردیاں عرض کیتی اللہ جی تواڈے نبی دی حدیث ہے تے تسی تے بڑیاں دی عزت کر دیو اللہ جی تواڈے نبی نے فرمایا ہے جڑا بندہ دین سنادا بوڑھا ہو جائے تسی او دی قدر کر دیو حیا کر دیو تے اللہ رب العزت فرماندے نے او کیڑی حدیث ہے میرے نبی دی ذرا مینوں بھی تے سنانا تے محدث ساری زندگی حدیثاں پڑھتے گزر گئی فرماتے نے میں اللہ کے سامنے پوری حدیث بیان کر دیتی حدثنی عبد الرزاق حدثنی معمر حدثنی زہری حدثنی انس بن مالک حدثنی نبی کے کا و نبی کے کا عن جبرائیل و جبریل عن کا اے اللہ سنیا میں اپنے استاد امام عبد الرزاق کو سنیا انہوں نے امام معمر کو سنیا انہوں نے امام زہری کو سنیا امام زہری نے حضرت انس کو سنیا حضرت انس نے تواڈے نبی کو سنیا تے تواڈے نبی نے جبریل کو سنیا تے جبریل نے تواڈے کو سنیا تسی فرمایا اللہ فرماتے نے کی فرمایا ذرا دس تے صحیح تھا تے میرے نبی دی حدیث ہے اللہ فرماتے نے ما شاب لی عبد فی الاسلام ما شاب لی عبد فی الاسلام الا استحییت منه ان وزبہ بالنار ورنہ جڑا بندہ اسلام دے وچ بڑھا ہو جاندا ہے حالت اسلام اندر بڑھاپے دی عمر اندر پہنچ جاندا ہے عیب دے وچ موجود نے فوت ہو جاندا ہے فرمایا میں رب نو حیا آندا ہے مینوں اگ دا عذاب دیو اللہ جی یہ تسی فرمایا ہے تے میرے مالک نے اوویں بیان کیتا حضرت امام احمد بن سال فرماتے ہیں حضرت امام یحییٰ بن اکثم رحمۃ اللہ علیہ فرماتے ہیں اللہ رب العزت نے انجی فرمان لگ پہ اللہ فرماتے نے صدق عبدالرزاق صدق معمر صدق زہری صدق انس صدق نبی و صدق جبرائیل و صدق تو میرے بندے عبدالرزاق نے بھی سچ آکھیا میرے بندے معمر نے بھی سچ آکھیا میرے بندے زہری نے بھی سچ آکھیا میرے بندے انس نے بھی سچ آکھیا میرے نبی نے بھی سچ آکھیا تے جبریل نے بھی سچ آکھیا نہ صدق تو تے میں رب نے بھی سچ آکھیا ہے جاؤ فرشتیوں میرے بوڑھے بندے نو جنت اندر لے جاؤ فرماتے نے اے حدیث سنا دیتی ہے تے اللہ نے مینوں جنت دا داخلہ دے چھڑیا ہے اللہ نو بڑیاں دی کنی عزت ہے اللہ دے ہاں بڑیاں دا کتنا احترام ہے اللہ دے ہاں بڑیاں دا کتنا مقام ہے تو بھی بڑیاں دی عزت کریا کر بڑیاں دا احترام کریا کر بڑی افسوس دی بات ہے میں پورے معاشرے دے بڑیاں نو بھی کہاں گا اللہ جان لہران گیا نہیں گالے آپ تسی ٹک ٹاک بیکھو کئی بابے ٹک ٹاک تے آ پھر دے خرے نا اور بڑے بارے کی کرنا ہے دے بچوں پر قبر جے تو اڈیاں لکاں نے تسی اللہ اللہ کرو کئی مائیاں بڑیاں چٹے بال لے کے ٹک ٹاک تے چڑیاں پھر دیاں عجیب عجیب تماشے کر دیاں پھر دیاں عجیب عجیب حرکات کر دیاں پھر دیاں کئی بابے نزیب الفاظ منہ چپ کرتے پھر دے چٹیاں داڑیاں نو بابے حیا کرو کچھ تہاڈا رب کتنا احترام کر دے تسی ٹک ٹاک تے چڑے پھرے دے کی کرنا تسی ٹک ٹاک وچوں اج جواب تک کچھ کڈ نہ سکے انہاں دے اخلاق دا بیڑا غرق ہو گیا ہن تسی بھی اپنا بیڑا غرق کرا لو اللہ جاندا میں دکھ ہے شاید میں مضمون بیان ہی ایسے گلوں پہ کرنا بھئی بابے ٹک ٹاک تے چڑے پھر وہ شرم کرو رب تو ڈرو سجدے کرو نمازاں پڑھو تانوں بڑے بارے کیڑا شوق خود پیا ہائے ہائے اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کرتے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سندے چلے جانا اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام کو حضرت عدی بن حاتم تائیہ رضی اللہ دے کلمہ نہیں پڑھیا نبی پاک کو آئے نے اللہ دے پیغمبر نہ دیاں گلاں باتاں سنیاں فرمایا آدی میں تینوں اپنے گھر لے چلاؤں نبی پاک حضرت عدی نو اپنے گھر لے کے جا رہے نے
رستے جمدر ایک بوڑھی خاتون مل گئی ہے تو نے میرے نبی نو بلایا بابو میں تواڈے کو گل کرنا چاہنی ہوں تے نبی پاک او دے نال ایک سائیڈ تے ہو کے کھڑے ہو گئے او کنی دیر تک گلاں کردی رہی تے نبی پاک خاموشی نال اس بوڑھی دیاں گلاں سنتے رہے حضرت علی کہندے نے میں ویکھ کے دل وچ آکھیا اے بادشاہ نہیں ہے واقعی اللہ دا نبی ہے فرماتے نے کنی دیر تو بعد نبی پاک نے کو اجازت منگی اما جی ہن جے تہاڈی گل مکمل ہو گئی تے میں چلا جاواں جی معبود تسی چلے جاؤ نا فرماتے نے نبی پاک میرے کول پہنچے نے تے میں اپنا ہاتھ اگے کر دیتا ہے سونیا گلاں مک گئیاں نے تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا لو مرید بنا لو تسی بڑیاں دا ادب کر دے ہو ایڈے بڑے ہو کہ تسی بڑیاں دا احترام کر دے ہو ایتھے ماڑی دیاں سرداریاں لب جان تے گردن چ سریے آ جاندے نے لیکن میں قربان جاواں میرا نبی ہے کھیڈنا چاہے رب چانو کھڈاونا بنا دیندا ہے میرا نبی ہے سیر کرنا چاہے رب جنت دی سیر کراندا ہے میرا نبی ہے غلاماں دی لوڑ پوے رب نوریاں دا سردار غلام بنا چھڑدا ہے یاراں دی لوڑ پوے رب صدیق جیسے یار عطا کر دیندا ہے لیکن غرور نہیں میرے پیغمبر دے اندر ایتھے اللہ دی قسم ہے بندیاں دے غرور نہیں دیکھے جاندے تھوڑے جے تاں جاندے نے تے غریباں نوں پیراں تھلے لتاڑ دیندے نے غریباں دی عزت نوں کوئی عزت نہیں سمجھدا ماریاں دی عزت نوں کوئی عزت نہیں سمجھدا انہاں پاپیاں دی عزت نوں کوئی عزت نہیں سمجھدا لوگ گالاں کڈ کے لنگ جاندے نے لوگ بیعتیاں کر کے لنگ جاتے ہیں لیکن قربان جاواں میرے نبی نے بڑھیاں دا ادب کر کے دکھایا ہے میرے پیغمبر نے بڑھیاں دا احترام کر کے دکھایا ہے ادب کریا کرو بڑھیاں دا ادب کریا کرو بڑھیاں دا اللہ اکبر اللہ حضرت امام ابن جوزی رحمت اللہ علیہ سیرت فاروق اعظم وچ لکھدے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور لے جائے کو میرا پیغام حکم بالا تک لے جائے لے جائے کو میرا میسج بڑے تک لے جائے حضرت امام جوزی رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ فرماتے ہیں حضرت عمر رضی اللہ تعالی دا دور ہے تے حضرت طلحہ نے ویکھیا حضرت عمر رات دی تاریکی وچ ایک گھر جاندے نے 2 گھنٹے پوا دیر اس گھر وچ رہندے نے تے پھر واپس آندے نے فرماتے نے 3-4 دن گزر گئے تے میرے دل وچ شک پیدا ہون لگ پیا امیر المومنین اس دے جناب اس گھر وچ پتہ نہیں کی لین جاندے نے فرماتے نے ایک دن میں حضرت عمر دا پیچھا کردا پہنچیا میں لوگ کے بیٹھ گیا رات دی تاریکی دے اندر حضرت عمر اس گھر گئے نے تے پھر کافی دیر تو بعد اس گھر وچوں باہر نکلے نے حضرت عمر دے جان تو بعد میں اس گھر وچ چلا گیا دروازہ بند کوئی نہیں کھلا دروازہ کوئی نہیں کوئی جناب کوئی بندہ نظر نہیں آیا تے دیکھیا گھر دے سین وچ ایک بڈھی مائی بیٹھی ہے اکھاں تو نبینی ہے اور اکھاں تو نظر کچھ نہیں آندا حضرت ابو طلحہ فرماتے نے میں پوچھیا اماں آج دا بندہ ہونے تیرے گھر وچ آیا جاننی ہے تو کون ہے وہ کہندی ہے پتر مینوں نہیں پتہ ہے کون ہے اماں کی کرنا ہوندا ہے تیرے گھر دے اندر تے ماں رو کے کہندی ہے میرے کپڑے بھی دھو کے جاندا ہے میرے گھر دی صفائیاں بھی یہ کر کے جاندا ہے میرے گھر دا پانی بھی یہ بھر کے جاندا ہے میرے گھر دے سارے کم کر جاندا ہے حتیٰ کہ مینوں روٹی بھی آپ کھوا جاندا فرماتے نے مینوں کھانا بھی آپ کھوا کے چلا جاندا ہے اے جے لیڈر 22 لاکھ مربع میل دا حکمران ہے تے رات دیاں تاریکیاں وچ بوڑھیاں دی خدمت کردا پھردا ہے کتھے دل چلے گئے نے لوکاں دے ماڑیاں نے سرداریاں لب جان تے دل پتھر بنا لیندے ہو اللہ کوئی انجدہ حکمران دے جو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ورگا ہوئے راتیاں کیسر کم دے روم کم دے عمر دے نام تو تی عمر راتیاں طریقیاں چپٹیاں عورتاں دی خدمت پیا کرتا ہے اللہ اکبر اللہ فرما دے نے میں اٹھے کھلو کے رون لگ پیا اللہ دے حضور تو آواں کر لگ پیا یا اللہ تو عمر نو کتنا تقوی والا
بنا دیتا جے اے جے لیڈر اے جے حکمران جنہوں حکمران کیا جاتا ہے اور ناروے دے حکمران نے اعلان کیتا ہے ہمارے معاشرے کے جو بوڑھے ہیں اگر وہ بیمار ہو کر ہاسپٹل میں چلے جائیں ان کے علاج کی ضرورت نہیں ہے ان کے علاج پہ پیسے مت خرچ کرو اسے مرنے دو بسترے مرد پہ مر جائے یہ ہمارے معاشرے کے فضول لوگ ہیں اور ایک گوریا دا حال ہے اسی ہر گل تے گورے گورے کرنے گھڑی کتھوں آئی جی انگلینڈ وچوں آئی جُتی کتھوں آئی جی اٹلی وچوں آئی سامان کتھوں آیا جی باہرلے ملکوں آیا اے گوریا تے مگر نہ لگیا کرو اے گورے سارے گند دے بورے نے اتوں گورے نے وچوں کالے نے اتوں انسان نے وچوں شیطان نے سارے بدبخت نے انہاں دے مگر نہ لگیا کرو انہاں اولڈ ہوم بنائے نے جنہ چمتر باپو سواسا دے لے کتیاں جنہاں تو گورے سمجھنا ہے تیرا خواب ہی لب تک پورا ہوندہ ہے رات کا کسار تے لیٹے اب تن اٹلی دستا ہے کاش میں انگلینڈ چلا جاوا کی انگلینڈ دی تہذیب ہے وہاں کتیاں تے گوریاں دی تہذیب ہے کہ جدو ماں باپ پٹے ہو جائے اولڈ ہوم چ سٹو تے کتیاں نال سنتے ہیں اجڑے کتیاں نو کپڑے پون لاکھ روپیہ کتیاں تے نال تے ماں باپ نو اولڈ ہوم سٹن تسی انہاں نوں انسان سمجھ جاؤ اور جانور تو بدتمیز نے گندے نے گورے نے پر کتے بورے گند دے بورے نے سارے اللہ ماشاءاللہ جڑے مسلمان نے مولا دی عزت کرنا جڑے مسلمان نہیں میں انہاں دے منہ ول تھوکنا نہیں کر سکتا میرے نبی دی توہین کرنے والا حرام کا ہو سکتا ہے عزت والا نہیں ہو سکتا اولڈ ہوم ساڈے ملک دی بیماریاں ہن پی گئیاں نے بڑھے ہو جان ماں باپ تے چک کے اولڈ ہوم چ سٹ دیو جنہ پالیا تن ہائے جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور جنگی مشقاں چل رہی نے مجاہدین دیاں ٹرین کا جنگی مشقاں ہو رہی نے تے جناب عمر رضی اللہ تعالی عنہ انہاں پہ کر دینے اچانک ایک عورت آئی ایڈی بڑی عورت ہے کہ انہیں جناب جی میں بندہ رکوع جانتا ہے کمر انج دوری ہوئی ہے تو انہیں آکے دورہ وعدی تھی یا عمر کوئی امیر المومنین نہیں آکھیا کوئی خلیفت یا عمر ادھرا جناب عمر رضی اللہ تعالیٰ چھڑپا مار کو دے کوڑ چلے گئے ہائے میں پڑھیا کتاب اندر میرے عمر بھی ان جی کھلو گئے جنہی او بی بی کھلوتی ہوئی ہے حضرت عمر بھی ان جی کبے ہو کے کھلو گئے کنی دیر تک کو گلاں کر دی رہی تھی میری عمر کبے ہو کے کھلوتے رہ دیاں گلاں سن دے رہے حتیٰ کہ فوجاں دے در چیم گویاں چل پئیاں وہ کہ میرے 22 لاکھ مربع میل دا حکمران ہے تے دیکھو نا کیویں کھڑائے جناب ایک بڈھی جی عورت دے کولے ڈرے دے ضروری کام نے جنگی ٹرین گانے مار کے حق و باطل ہے کفر اسلام دے مار کے نے تے عمر ایک بوڑھی جی عورت کول کھڑائے کنی دیر میرے عمروں میں کھڑے رہتے پھر جناب وہ دی کول اجازت لے کے آئے لوگ کہندے نے عمر جی ادھر جانا مرم دا خطرہ ہے مار کے حق و باطل ہے وہ ادھر تسی ایک بڈھی جی کبھی جی عورت کول نیندے کھڑے رہ جائے پر میں زبان بند کر لو بڈھی عورت دا نام خولا ہے اس خولا دا رب بھی ادب کردا ہے یہ خولا زمین تے بولے تے رب آسمان تو قرآن بنا کے قانون بدل دیندا ہے اس بوڑھی دی عزت نہیں ہے اگر میں عمر نو سارا دن کھڑا رکھ دی تے میں عمر دے سامنے کدی پیر نہ ہلاندا یہ ادب ہے بوڑھے اللہ سانو توفیق دے آمین ساڈے بریلوی پرات بڑا ادب کردے نے بوڑھیاں دا جدوں ہو جائے نا جدوں جناب 30 سال دا ہووے تے قاری صاحب 40 سال دا ہو جائے تے علامہ صاحب 50 سال دا ہو جائے تے جناب مفتی صاحب 60 سال دا ہو جائے تے سید صاحب
تے 70 سال دا ہو جائے تے قبلہ صاحب، 80 سال دا ہو کے فوت ہو جائے تے مشکل کشا حاجت روا۔ ادب تا ہے اینا بھی نہیں کرنا۔ جڑے ساڈے بریلوی بھائی نے وہ بہتا ہی کر دیں تے اسی بالکل ہی نہیں کر دیں۔ جدو جناب ہوئے نا مولوی 30 سال دا حضرت علامہ خطیب مفتی تے محبوب عوام خطیب پاکستان 40 سال دا ہو جائے تو پھر محبوب عوام نالو لا چھڑ دے، 50 سال دا ہو جائے تو پھر خطیب پاکستان بھی لا چھڑ دے، 60 سال دا ہو جائے تو خطیب ایشیا بھی لا چھڑ دے، 70 سال دا ہو جائے تو کاری کوری بھی لا چھڑ دے، کلا کاری فیض رہ جاتا ہے، کلا نواز چیمہ رہ جاتا ہے، کلا مولوی منظور رہ جاتا ہے، حتیٰ کہ پھر اس ممبر بھی تواڈے ساڈے لئی بوجھ بڑھ جاندے نے۔ یہ دل دا دکھڑا ہے، یہ دل دا افسوس ہے، اے ممبر بھی تواڈے ممبر بھی ساڈے لائق نہیں رہندے۔ تسی سانو انہاں ممبراں تے بھی بیٹھ دے قابل نہیں سمجھدے، تسی سانو مولوی کہنا بھی پسند نہیں کردے، تسی سانو صرف قاری فقیر کہندے ہو، صرف نواز چیمہ کہندے ہو، تسی ساڈے نالوں قاری نامے سارا کو لا چھڑ دیو۔ دل روندا ہے ایسے مولویاں میں جاننا ہو کہ جنہ اللہ کے دین واسطے جنہ دیاں داڑیاں سفید ہو گئیاں تو آج مسلک کی خدمت کر دیا کی خدمت اسی کرنے ہیں، اسی سفرہ تے تھک کے تواڈے مسلک کی خدمت کرنے ہیں۔ ایک جلسے تے نہ چاہیے تسی سانو فیس بک تے گالیاں کر دیو، تسی واٹس ایپ تے سانو گالیاں کر دیو، ماں باپ گالیاں دے دیو، کیا سچا بابا پیرا دی عزت نہیں؟ بے عزت ہے وہ عزت کرن نہیں آتے نے تو مشکل کشا بنا دے دے رہے، تسی بےعزتی کرتے ہیں جو تے ساڈیاں ماواں پیرا پڑ دے دے۔ درمیانی رستہ اختیار کرو۔ بوڑھے دی عزت عام بوڑھے دی عزت ہے، جڑا اسلام سنا دے بوڑھا ہو جائے وہ دی بڑی عزت ہے، جنہیں انہوں دی کوئی خدمت نہیں، جنہیں 40 سال رات کو سو کے ہی نہیں دیکھیا، جنہ دیا ساریاں راتاں لگ گئیاں نے گندے سفراں، آج وہ قاری فقیر بڑھ گیا، آج کوئی نماز آدم نہیں رہ گیا، آج مولوی منظور بن گئے، کوئی خطیب پاکستان نہیں رہا، کوئی خطیب ایشیا نہیں رہا۔ یہ مطلب ہے عمر بوڑھی ہو جائے، آواز بند ہو جائے تو اٹھے نزدیک کوئی حیثیت نہیں۔ علماء اللہ دی قسمیں 4 پائیاں تے دوائیاں تو ترس دے مر گیا، میں ثابت کر سکنا ایسے بات۔ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دے بارے میں نے کوڑ کھنڈے تے بابے نے گل سنائی، کہنا جب بیمار سن تے میں پتہ لین گیا تے میں نے پوچھ دے نے کیویں آئے، بسترے مرض تے لیٹے حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ فرماتے نے میں تہاڈا پتہ لین آیا تے کہندے نے حافظ عبداللہ ٹانی مار کے فرماتے نے یار ہن تے میرا کوئی پتہ لین بھی نہیں آیا۔ وآخر دعوانا اللہ